ایک باری فرما لو 1 لاکھ تے 24 نہ آخیا کرو یار، علماء منع کر دین، علماء نے انج نہ آخیا کرو 1 لاکھ کئی ہزار نبی رسول پیغمبر 24 دا لفظ علماء سختی نہ منع کر دین، کیونکہ بزرگ بیٹھے نے، علماء بیٹھے نے، اپا سب طالب علم ایک دوسرے نو گل اپا سبق سنا رہے ہیں نا تے استاد سن رہے ہیں۔ 1 لاکھ تے کئی ہزار نبی رسول پیغمبر اللہ اس کائنات وچ بھیجے، وڈ سنو جڑا بندہ مسئلے دی وڈ سننا چاہندا ہے۔ 1 لاکھ تے کئی ہزار نبی رسول پیغمبراں وچوں ساڈے ایس پاکستان وچ اللہ دا ایک نبی بھی نہیں آیا۔ چھوڑ رہا میں تقریر، بس تہاڈی ساری ملاقات ہو گئی، تہاڈا سارا تعارف ہو گیا، سبحان اللہ اچھی کر نقطہ چھڑا کے چھوڑ رہے ہیں۔ بولو اللہ دا ایک نبی بھی ساڈے علاقے چ ایس پاکستان چ پڑھے لکھے کی جاندے نا برے صغیر و پاک و ہند، یعنی ایس برے صغیر و پاک و ہند وچ اللہ دا ایک نبی بھی نہیں آیا۔ تے جس نبی دا اسی میلاد کرنے ہاں مکے دے وچ آیا، پوچھ اللہ دی بارگاہ چ یا اللہ ساڈے علاقے چ نبی کیوں نہیں بھیجیا؟ نبیاں دا امام مکے وچ کیوں آیا؟ ایتھے نبی نہ آن دی کی حکمت ہے؟ تے نبیاں دے سردار نو مکے دے وچ بھیجن دی کی حکمت ہے؟ یا اللہ تیری جو ہر گل وچ حکمت ہے، اللہ دی ہر گل وچ حکمت ہے، پتہ نہیں تواڈے چپ رہن چ کیڑی حکمت ہے؟ بس آ نقطہ سن لے، ایک عقیدے دا ایک اور تے گل مکا رہے ہیں۔ عزیزان گرامی، میرے رب العالمین خلاق کائنات 1 لاکھ تے کئی ہزار نبی رسول پیغمبر کائنات دے اندر تشریف لے کے آئے۔ یا اللہ انہاں پاک نبیاں وچوں، معصوم نبیاں وچوں، باعزت نبیاں وچوں ساڈے علاقے دے اندر ایک نبی بھی نہیں آیا۔ رب العالمین پھر جڑا نبیاں دا امام ہے، جڑا امام الانبیاء سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم دی ذات پاک ہے، مکے دے اندر کیوں آیا؟ مکے دے وچ کیوں بھیجیا؟ یا اللہ تیری ہر گل دے اندر حکمت تے راز پوشیدہ ہے، پر یا اللہ اے دے اندر کیڑا راز ہے؟ مسلمانوں جڑی گل میں سمجھیے جناب دے سامنے پیش پیا کرنا، خلاق کائنات نے فرمایا جتھے برائی گھٹ سی، جتھے پلیتی کٹ سی، جتھے برائی کٹ سی، جتھے شرک تے کفر کٹ سی، اللہ آندا اوتھے میں ولی بھیجے۔ میں جاندا سی بھی اے پلیتی میرے ولیاں دور کر لینی ہے، پر جس مکے دے اندر شرک تے کفر دی انتہا سی نا، اوتھے میں نبی نہیں بھیجیا، نبیاں دا نبی بھیجیا، قدم رکھ کے مکہ بھی پاک کرے، مدینہ بھی پاک کرے۔ بھائی طبیعت حاضر رکھنا، پیچھے نہ ہٹنا، اتنے میں تینوں عقیدے دیاں 2 گلاں سنا کے سلام لگیا کرنا۔ ہن کئی پھر پتہ بندے کی آدھے ڈٹھے وے صحیح بریلویاں دا مولوی کیڈی وڈی گل کر گئی، مکے دے وچ پلیتی، اڈو عاشق رسول بڑے کھڑے مکے دے وچ پلیتی۔ ایک بڑا بھرا مینوں کہن لگے مکے دے وچ پلیتی، میں کہا پورے مکے وچوں اعلی جگہ کیڑی ہے؟ خانہ جتھے خانہ کعبہ پاک، پورے مکے چوں اہم جگہ کعبہ۔ میں کہا میں تے پورے مکے دی گل کیتی ہے، کعبہ تے اہم جگہ ہے ہو؟ میں کہا میرے نبی دی آمد تو پہلے کعبے دے وچ بھی پلیتی سی۔ ہائے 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 360 بت سی کعبے دے وچ۔ جس مکے چ زندہ بچیاں دے قاتل موجود ہون، جس مکے چ ابو جہل تے ابو لہب جیسے کمینے بندے دا گند موجود سی، اللہ آندا جتھے برائی کٹ سی میں ولی بھیجے، اور شرک ودیا، حضرت موسیٰ علیہ السلام تے عیسیٰ علیہ السلام بھیجے، پر جس مکے دے اندر شرک تے کفر دی انتہا سی، اوتھے میں صدیق اکبر دا آقا بھیجیا تاکہ قدم رکھ کے مکہ بھی پاک کرے، قیامت تک مدینہ بھی پاک کرے۔ اجے بھی مطمئن نہیں ہویا، پتیسا ویچن والا بھی گل سمجھے، مثال دینا، کپڑا جنہ میلا ہوئے صابن اوڈی وڈی چاہیے۔ یہ تہاڈی شایا نشان نہیں جڑا میں بار بار آنا، سبحان اللہ آکھو، اپنے آپ آکھو۔ یہ مینوں تجربہ ہے، تقریر تو بعد تسی سارے میرے کو فون نمبر تے ایڈریس بھی لکھاؤ گے تاکہ دھمکیاں دیواں گے فون تے۔ ہن بولو، ہن مزہ لو، ہن بولو، داد دیو مینوں فائدہ ہوئے۔ میں بولو گے تو مینوں فائدہ پہنچے گا، داد دیو گے، داد دا مطلب ہے سبحان اللہ، ماشاءاللہ، بلے بلے۔
صابن جتنا کپڑا میلا ہوے صابن اڈا بڑا چاہیے. اچھا صابن نو کسا کے جدو چھوٹا جہا بج جائے انہوں پنجابی میں چپر آتے ہیں. مولوی نے ہاتھ ہونے ہوں چپر کافی ہے, نمبردار نے ہاتھ ہونے ہوں چپر کافی ہے, علاقے دے ایم پی نے ہاتھ ہونے ہون تے چپر کافی ہے. پر جیڑا بندہ سارا دن گڈی تھلے وڑیا ہوئے او دا چپر نال گزارا نہیں. جیڑا سارا دن پکی تے لک پاوے او دا چپر نال گزارا نہیں. اللہ آندا جتھے برائی گھٹ سی ولی بھیجے تے جس مکے چ شرک دی انتہا ہو گئی سی نا اوتھے میں زہرا دا بابا بھیجے. ہائے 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 لفظ میں صرف دو ہی. آقا دی آمد تو پہلے, آقا دے قدم لگن تو پہلے پوری کائنات دے ذرے ذرے وچ نماز پڑھنا جائز کوئی نہیں سی. ایتھے نماز نہیں سی ہوندی. آقا دے قدم مکے چ لگے تے پنڈی پکیاں پاک. آقا دے قدم مکے چ لگے حافظ آباد پاک. آقا دے قدم مکے چ پکے لگے تے پوری کائنات. ٹھیک ہے مندے ہو. ایک گل پھر مینوں انہاں بھراواں نال بھی کرنی چاہیے نا جڑے فرماندے نے کسی کسی ویلے جدوں سگریٹ پی لین تے پھر آندے نے اگے او جڑے رونجے دے وچ سُتے نے او پاک نہیں. کدی کدی یا علی حیدر پی بوٹی تے چل پیدل. پھر ارشاد فرماندے ہیں ماشاءاللہ ڈوگر صاحب آپ کا نام ملازم حسین تھا, جب ہم نے پڑھا تو ہم آپ کو سننے آئے کہ حسین کے آپ نوکر ہیں, پر وہ جو روزے میں لیٹے ہوں گے نا وہ پاک نہیں ہے. او میں تیری منت پیا کرنا جی دے قدم مکے چ لگن دھرتی پاک کرے. 1400 سال ہو گئے جفی والے پاک نہیں کر سکے. نہیں عقل والی گل ہے, میں ہیٹ نہیں پیا کرتا. وہ ماں تے لعنت پانا جڑا کسی تے ہیٹ کرے. کسی دی عقیدے تے ہیٹ کرنا بغیرتی ہے, اپنا عقیدہ چھوڑنا ہے بھی بغیرتی ہے. میں اپنے نوجوانوں پیا دسنا کہ جی دے قدم مکے چ لگے پوری کائنات پاک ہو گئی. کیا انہوں عقل مندی ہے کہ 1400 سال ہو گئے جنہوں نے جفی مار کے لیٹے ہے. میں جٹ آدمی, مینوں تسی کدی علامہ نہیں کہنا. اپنے بریلویاں دا چھوٹا مولوی آکھنا ہے تے میں ہاں بھی چھوٹا, اللہ دی قسم چھوٹا. کئی بندے آج دی نال آندے میں ٹھڈوں آنا دلوں پہ آنا. میں ہاں جو کوئی شے نہیں, میں کیوں آکھاں میں کوئی شاں. میری گل سنو, ساڈے پنجاب دی رواج ہے دو بابے گلاں کرن نا, حکا پی جاندے گلاں کری جاندے. گلاں کردیاں پھر ایک بابا آندا ہے بھائی تیری آ گل ٹھیک ہے. وہ جڑا آندا نا تیری آ گل ٹھیک ہے دا مطلب ہوندا جی پیچھے کیتیاں نو ٹھیک نہیں. میری گل نو ہس کے نہ ٹالی. مثال دین دا مقصد ہے مثال دے کے تقریر سمجھانا نبی دی سنت ہے. جویں حضور فرمایا میری اہل بیت کی مثال حضرت نوح کی کشتی کی طرح ہے. میں مثال تا دینا تاکہ مسئلہ سمجھ آ جائے. کی آندا تیری آ گل ٹھیک ہے, او دا مطلب ہے پچھلیاں ٹھیک نہیں. جیڑا بندہ کہ نبی دی آ گل ٹھیک ہے آ ٹھیک نہیں, او اہل سنت دے نزدیک مرتد ہے. مومن ہوندا ہے جیڑا کہ نبی دی ہر گل ٹھیک ہے, پھر اس گل تے صرف سننے پورا اتردا ہے. میں چیک کرنا خیبر دے میدان چ میرے نبی نے علی نو جھنڈا دتا تے بندیاں آکھیا نبی دی آ گل ٹھیک ہے. جدو خیبر دے میدان حضور دیتا نا جھنڈا تے بندیاں پتہ کی آکھیا آ گل ٹھیک ہے. بولی جا رہا ہے. اچھا ہاں ٹھیک ہے. اچھا تے سائیاں پھر صدیق اکبر نو مسلح دیتا تے کئی بندے آکھیا آ گل ٹھیک. واہ سنی تیری عقیدے تو صدقے جاواں. سنی داڑھی منیا ہو سکتا ہے, بے نمازی ہو سکتا ہے, بے عمل ہو سکتا ہے, بریلوی دے کردار وچ تباہ ہو سکتا ہے, بریلوی گناہگار ہو سکتا ہے, بریلوی بدعمال ہو سکتا ہے, پر
پر بریلوی تیری عقیدے تو قربان جاواں کسے نو نبی جھنڈا دے سنیاں دا نبی دی گل بھی ٹھیک ہے کسے نو نبی مصلا دے اے اللہ گل بھی ٹھیک ہے کسے نو نبی بستر دے اسی آنے نبی دی گل بھی ٹھیک ہے کسے دی گود وچ لیٹے اسی آنے نبی دی گل بھی ٹھیک ہے سبحان اللہ تے آکھو ٹھلے پہ آندے ادھر اچھی آکھو باقی جے تو آنکھیں کہ ماشاءاللہ یہ جو ہیں یہ بھی گلابی قسم کے سنی ہیں ہم گلابی شلابی سنی نہیں ہیں بھائی اسی سنیاں حنفیاں حسینیاں بریلویاں مسلمان مینو ایک چنگے پلے مولوی پوچھا جی چنگے پلے مولوی او چنگا پلا مولوی سو تو مینو آخیا ڈوگر صاحب یہ حضرت یزید کے متعلق آپ کا کیا خیال ہے میں کہا ایک باری پھر فرما اگے حضرت یزید کے متعلق آپ کا کیا خیال ہے میں کہا وڈا کنجر سی جیڑا انہوں حضرت آکھے ادو وڈا کنجر ہے بولو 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 علامہ اقبال دی طرح بہ کے نا سن عقیدہ چیک کرا سبحان اللہ یزید دے بارے کوئی ریاضیات کوئی نہیں ہاں اسی سخی لوگ سنی ہے نا سخیاں سخی یزید آ جائے تو تحفہ دننے حسین آ جائے تو تحفہ دننے یزید دا نہ آوے لعنت دا تحفہ دننے حسین آوے درود و سلام دا تحفہ دننے سارے نکتے نہ مکواؤ اگلے باری پھر سدیو تو پھر سناواں گا ہن آخری ایک گل پیا سنانا نبی دے قدم مکے چ آئے تے مکہ مدینے آئے تے مدینہ دھرتی تے لگے تے کائنات تے جڑے 1400 سال ہو گئے نال لیٹے نو بھی بولو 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 وہ بھی پاک نے نا پاک نے اللہ دی قسم پاک نے تے جے آکھیں کہ حسین میں جملہ کہی جاواں ساڈا عقیدہ ہے میرا نبی آندا ہے حسین میرے وچوں ہیں جڑا بندہ وچوں ٹھیک اچھی آکھو حسین میرے سارے نہیں پہ بولے گلابی سنی نہیں مینوں چاہیے کھڑکنا بندہ ہوئے حسین میرے وال تو کھال نہ لاواں مینوں سواد نہیں آندا میں ہاتھ بن کے پوچھنا چاہنا ایڈا شریف پڑھیا لکھیا باعزت مجمع اگر نبی فرما دیندے حسین میرے نال ہے یہ کوئی شان گھٹ ہے نال نہیں آکھیا وچوں آکھے حالانکہ جڑے نبی دے نال نے انہاں دا بڑا مقام ہے نبی دی اصحاب نبی دے نال صدیق اکبر نال فاروق اعظم نال عثمان غنی نال مولا علی نال سوالہ کا صاحب نبی دے نال صحابہ نبی دے نال صحابہ جڑے گھوڑیاں تے بہ گئے گھوڑے صحابہ دے نال صحابہ نبی دے نال گھوڑے صحابہ دے نال گھوڑیاں دے پیر انہاں گھوڑیاں دے نال انہاں پیراں وچوں جڑے ریت دے ذرات نکلے قرآن نے انہاں ذریاں دی قسم چکی ہے یا اللہ تو صدیق اکبر دے گھوڑیاں دے پیراں دی مٹی دی قسم کیوں پیا چکنا ہے فرمایا تینوں پیا سمجھانا جڑے میرے نبی دے نال نے جب انہاں دے گھوڑیاں دے پیراں دی مٹی ایڈی شان والی ہے اس حسین دا کی مقام ہوئے گا جڑا صرف نال نہیں وچوں آیا ہے بولو بھی صحیح بھئی جیڑے اصحاب نبی دے نال نے جب انہاں صحابہ دے گھوڑیاں دے پیراں دی مٹی ایڈی شان والی ہے تے اس حسین دا کی مقام ہوئے گا جڑا صرف نانے دے نال نہیں محمد دے وچوں کائنات وچ آیا ہائے ہائے خیر مضمون نہ بداواں مکے قدم لگے تے مکہ پاک مدینے لگے تے مدینہ پاک ہے جی ایک گل دی اجازت گنجائش ہوئے تو ٹھیک ورنہ نہ گنجائش ہوئے تو دے دیو ورنہ کیونکہ میں لمبا پتہ ہاں جی اچھا شکریہ بہت اللہ اللہ جناب نو سلامت رکھے گی اللہ خوش اللہ اللہ اچھا بس ایک گل ہے ذرا اکھ چوں آنسو تے ایک ذرا ذوق دی گل ہے تے سائیاں دا میلاد دی ایک گل ہے آقا فرماندے نے حضرت آدم علیہ السلام تو لے کے حضرت عبداللہ پاک تک
حضرت حوا پاک تو لے کے حضرت بی بی آمنہ پاک تک میرا نبی آندا ہے میں جیڑے جسماں چوں آیا وہ سارے ہی پاک. اچھا قدم مکے چ لگے تے مکہ پاک، مدینے لگے مدینہ پاک. کہ کیویں ہو سکتا ہے کہ جی دے جسم چ 9 مہینے رہا ہوئے؟ کیا بات ہے بھائی، یہ کیویں ہو سکتا ہے کہ وہ ماں پاک نہ ہوئے؟ مینوں ایک کہندا جی السلام علیکم. وعلیکم السلام. ڈوگر صاحب کی حال چال ہے؟ اللہ کا بڑے شکر ہے ماشاءاللہ، بہت اچھا آپ کا سٹائل ہے ماشاءاللہ. میں نے کہا جی بس خدا ہے جس کو چاہے. نہیں، اس نے کہا تقریر آپ بہت اچھی کرتے ہیں اور سادگی، انداز بھی سادہ ہے. میں کہا جی مہربانی. ایک تھوڑی سی بات ہے. میں نے کہا جی حکم فرمائیں. تھوڑے سے جذباتی ہیں آپ. میں کہا قوم کیڑی یہ آخر ڈوگر ہاں، پھر رولا تو پی ہی جاتا ہے نا. آخر نہیں مسئلے کی گل ہے. میں چلو دسو. آخر تینوں بندے ملاد واسطے سادن، تو پھر نا نبی دا ابا بھی جنتی، نبی دا دادا بھی جنتی. جدوں حضور نبوت دا اعلان کیتا ہے ادو حضور دا والد محترم سی. میں کہا نبوت دا اعلان تے 40 سالاں تو بعد سائیاں کیتا ہے نا، تے والد محترم تے آپ دی آمد تو پہلے 6 مہینے پہلے تشریف لے گئے سی. دادا میں کہا دادا جی بھی چلے گئے سی. ایسا کہ پھر ویکھ نا یہ پیسے دینے والے نال نہیں نا جانا، تے آخرت چنگی کر. مشورہ دیندا نا مشورہ. میں کہا اور سناؤ کی حال چال ہے؟ اللہ دا بڑا شکر ہے. میں کوئی چاہ پانی نہ پلاواں تانوں؟ انکار پھر ساڈے محکمے دی توہین ہے. مینوں آندا چلو ہو جائے. میں کوئی اتوں پائیا 100 نلوے دا کوئی دودھ پتی، وہ بھی جمعہ پڑھا کے نکلیا سی. میں بھی اڈے تے گلاں پئیاں ہون تے جدوں 100 نلوا لگے نا کھان، میں کہا اور مولوی جی کی حال چال ہے؟ اللہ دا بڑا شکر ہے. میں کہا دراصل گل اے وے میں جدوں تقریر کردا میں کہا بریلوی مولوی نال بیٹھے ہوندے نے، میں بھی تاں نبی نبی دا بابا بھی جنتی، دادا بھی جنتی. اندروں میں کہا میرا دل بھی نہیں مندا بھی جدوں موقع تے کوئی نہیں. اگے آ گل ٹھیک ہے. میں کہا میں بھی تاں میں آنا بھی وہ سینئر جو بیٹھے ہوندے نے بھی ایویں خام خواہ جو بےزتی کرانی ہے تے میں تاں آنا ہے. ٹھیک ہے. میں کہا اور ٹھیک ٹھاک ہے اللہ دا بڑا شکر ہے. میں کہا گل تے دسو گے؟ پوچھو. میں کہا حضور دے والد محترم دا نام کی سی؟ اگے حضرت عبداللہ. میں کہا نام کس رکھیا سی؟ اگے نبی دے دادے. میں کہا یعنی حضرت عبد المطلب نے بیٹے دا نام حضرت عبداللہ رکھیا گیا ہو. میں کہا مینوں گویڑ دسدا تو جھوٹا ہے کہ کیوں؟ میں کہا جے نبی دا دادا مشرک ہوندا بقول تیرے تے پتر دا نام کسے بت دے نام تے رکھدا، اللہ دے نام تے نہ رکھدا. ہائے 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 خدا دی قسم. کوئی لڑائی نہیں، کوئی مناظرہ نہیں، کوئی سجا پاسا نہیں، کوئی کھبی سطر نہیں. میں اس رولے چ نہیں پیا کدی. سیدھیاں سادیاں گلاں جٹاں نوں سمجھ آن. نبی نے دادے نے بیٹے دا نام عبداللہ رکھیا. نہ تو عقیدے دا پتہ لگدا ہے. مینوں کوئی بندہ تعارف کراوے کہ جی ماشاءاللہ اس آدمی کو ملو، یہ ہمارا بڑا معزز دوست ہے اور یہ محمدی جامع مسجد کا خطیب ہے، اہل حدیث بھائی ہے. کوئی بندہ تعارف کراوے. میں کہا جی آؤ جی بسم اللہ. مولانا کیا حال ہے؟ ٹھیک ٹھاک. نام کیا ہے؟ وہ کہ جی یہ نام پیراں دیتا ہے. اینوں عقل ہی نہیں مانتی ہوے بھابی نام پیراں دیتا ہو. یا کوئی بندہ آکھے جی نواز شریف نو اللہ پوتا دیتا ہے تے نام پرویز مشرف. عقل ہی نہیں مانتی. مانتی میں ہاتھ بن کے پیانا جو بندی ہیں جو بندی رہ، بھابی ہیں بھابی رہ، شیعہ شیعہ رہ. مینوں کوئی ٹھیکا نہیں. میرے کو پہلے بریلوی نہیں سانپے جاندے. میں تینوں پائے چاڑنا. میں تیرا کی کرنا چار پانا جتھے رہ ٹھیک ہے بس بس کا بہت ہی رہ. پر گل ہے قبر دا شردی. نبی دے متھے لگنا قبر چ رب دی پولیس آئے گی. لترا تو بچ. نبی دے ماپیاں دے ایمان تکڑی تے نہ تول. میں آنا اگر حضور دا دادا مشرک تے کافر بقول تیرے بیٹے دا نام عبداللہ کیوں رکھیا؟ انہیں بیٹے دا نام اللہ دے نام تے رکھ کے اعلان کیتا جویں میرا پوترا ایک رب نو منن والا ہے، میں او دا دادا عبد المطلب بھی کو اللہ دی عبادت کرنے والا تے بنا. آئے ہائے بات جلدی نہ کر بھائی. حضرت ابراہیم علیہ السلام نو اللہ دا حکم ہویا کہ حضرت حاجرہ نو بھی لائے. آخری بات حضرت اسماعیل نو بھی لائے. ایسے مقام تے چھڑ کے آ جتھے جنگل ہوئے، آبادی نہ ہوئے تے اللہ دا پاک نبی جتھے اج خانہ کعبہ بیت اللہ شریف ہے، ایتھے حضرت حاجرہ نو تے جناب اسماعیل نو چھوڑ کے
آپ واپس چلے گئے. اسماعیل اتنے وڈے ہوئے, آپ دی شادی ہو گئی, آپ جوان ہو گئے. تے حضرت ابراہیم علیہ السلام ایک دن عرض کر دیں, یا اللہ جے اجازت دیویں تے ذرا پتر والے پاسے ایک پھیرا مارا وا. اللہ آخیا اجازت ہے, لیکن شرط اے وے اتنے جا کے آواز دینی ہے, اسماعیل گھر نہ آن تے رکنا نہیں, سواری تو تھلے نہیں اترنا. انہاں ماواں وچوں ایک ماں دی شان پیا دسنا کہ کس طرح دیاں ماواں سی جنہاں دے جسم وچوں میرے نبی دا نور کائنات وچ. صرف ایک ماں دا تذکرہ ایویں چند منٹاں چ. عزیزاں گرامی, اللہ دے پاک پیغمبر حضرت ابراہیم علیہ السلام سواری تے بہ کے جدو اس مقام تے آئے, آ کے آواز دیتی اسماعیل. علماء فرماندے نے اسماعیل گھر نہیں سی, شکار واسطے گئے سی تے آپ دی گھر والی جواب دیتا. فرماندیاں نے بابا جی اسماعیل تے گھر کوئی نہیں. فرمایا بیٹا کتھے گئے؟ کہن لگی بابا جی مینوں کیڑا دس کے جاندے نے, مینوں کوئی علم نہیں کس کس مقام تے گئے. فرمایا بیٹا تہاڈا گزارا کیویں ہوندا ہے؟ کہن لگی بابا جی پتہ نہیں میرے ماپیاں نے کی ویکھیا سی, کیسے بندے دی مینوں لڑ لایا. میں تے اپنی زندگی کولوں آزار ہاں. ایک ٹائم کھان واسطے ہوندا ہے, کئی ٹائم کھان واسطے شے کوئی نہیں ہوندی. میں تے بڑی پریشان ہاں, بڑی آوازار ہاں. اللہ دے پاک پیغمبر حضرت ابراہیم علیہ السلام نے فرمایا اچھا بیٹا جدوں اسماعیل آ جائے انہوں میرا سلام دیویں. نال آکھی ایک بابا جی آئے سی, نالے سلام دیندے سی, نالے آندے سی یہ چوکٹ تبدیل کر دے. اے عورت تیری شایا نے شان ہی کوئی نہیں. یعنی میں اپنے خطیبانہ رنگ وچ انج کہہ دیاں کہ حضرت ابراہیم علیہ السلام فرمایا اے چوکٹ تبدیل کر دے, اے عورت محمد مصطفیٰ دی ماں بنن دے قابل ہی کوئی نہیں. دھیان دینا, اسماعیل علیہ السلام جدو شکار تو واپس آئے تے گھر والی اجے دسیا نہیں, آپ ہی پیا آندے نے. اللہ دی بندی من تے پویں نہ من, اج بابے دیاں خوشبوواں پیاں دیاں. حضرت اسماعیل علیہ السلام کی آندے اج ابے جی دیاں. آکھو نا ابا نہ, جنہاں نو جی کہن نال سواد آندا وہ آکھو ابا, امی جی. آج تو 20-25 سال پہلے بندے تعارف کراندے سی, بابا کون ہے میرا ابا جی, مائی کون ہے امی جی. ہن کیونکہ بندے پڑھ لے گئے, ابے نالوں بھی جی لا لے, امی نالوں بھی, دوویں جی کٹھے کر کے زنانی دا تعارف کراندے نے, میرے گھر دے جی نے یہ. تیری منت پیا کرنا ابے نو جی رہن دے. جیڑے گھر وچ ابا جی رہے گا رزق دی کمی نہیں آئے گی انشاءاللہ. کئی ایڈے کپتے ہوندے نے, اگے جی ابے دی تعریف نہ کرو, ابے دی شان بیان نہ کرو. میں کہا وجہ کہ ساڈا ابا سانو سرائب سائیکل بھی نہیں لے کے دیندا. میں کہا ابا ککھ بھی نہ لے کے دے, ابا تاں بھی چنگا ہوندا. کہ کیوں؟ میں کہا بندہ کسی نو وکھا ہی لیندا میرا ابا ہے. ایویں میں جگنا پیا کوکا دے ہی جاواں. ابیو میری گل سن لو دھیان نال, جڑے ابے بیٹھے ہو, میں آپ بھی ابا, ابا 5 بچیاں دا جو ابا تے ابا ہاں نا, تے جڑے ابے بیٹھے ہو تہاڈے واسطے گل پیا کرنا, ہس کے نہ ٹالیو. آ میرے ہاتھ بننے ویخ, میں تیرا خطیب ہاں, تیرا پتر ہاں, تیری جماعت دا ایک نوکر تے کارکن ہاں. آ ہاتھ بن کے پیارنا. زندگی دی اندر اپنی زندگی چ جائیداد اپنے پتراں دے نام نہ کرا. یہ گل کتاباں چ نہیں ملنی, جڑی میں کہنا پیا نو سوچ لے. جائیداد اج بھی تیری اولاد دی ہے, کل بھی تیری اولاد دی ہے. نہ اج لوگوں نو لبنی ہے, نہ کل مینوں لبنی ہے. فائدہ پتہ کی ہے؟ جائیداد زندگی چ پتراں دے نام کرا کے دھیاں نو لاوارث کرنا ہے. جے قیامت والے دن نبی نے پوچھ لیا کہ میری آمد تو پہلے تے دھی دی عزت ہی کوئی نہیں سی, عزت میں دتی ہے, تو کیدی شریعت دے مطابق لاوارث کیتا ہی, 10 نبی دے سامنے کی جواب دیں گا؟ جائیداد نہ رکھ ایک تے نبی دا چور نہ بن. دوجا ہے دنیاوی فائدہ. جائیداد اگر تیرے نہ ہوئی نا, جہے ابے دے نام جائیداد ہوئے, 18 واری منڈا پوچھتا ہے ابا روٹی نہیں کھادی, سونفاں والی چاہ نہ پیاواں. تھوڑی جی آواز دیو جی, پیچھے سمجھ نہیں آ رہی دوست فرما رہے ہیں, آواز تھوڑی دے دیو.
بندہ تو سنی بریلوی ہے میں تاں کچھ نہیں پیا آندا بندیاں تینوں بھی پیسے دیتے نا مینوں بھی دیتے نا لال کر نبی دا عاشق ہے میں تاں کچھ نہیں آکھیا تھوڑی آواز دے اج تے قبل ڈوگر دا تعارف سی جدوں اگے آیا تے پھر انشاءاللہ مزے آن گے گلاں دے پھر میں وہنا مینوں چھڈ کے کیڑا پڑھدا پہلے ایتھے میں اندر بیٹھا سا نا خدا دی قسم بندے اوتھے گئے مینوں چک کے نکر نہ لا دیتا وہ مینوں جڑا آوے دھکا مار کے پیچھے کر دے وہ آپ چوڑا ہو کے بہ جائے میں چپ کر کے وہندا رہیا تماشا میں کہا چلو بھی اگلے باری صحیح پنڈی پٹیاں چ وہنے ہیں کیونکہ بندے سمجھتے ہیں مولوی ہوندا جڑا کم سے کم ایویں ہوے عزیزاں گرامی اللہ دے پاک پیغمبر حضرت اسماعیل علیہ السلام نے فرمایا بابے دیاں خوشبوئاں پیاں دیاں کہن لگی ہاں ایک بابا جی آئے سی نال آندے سی چوکٹ تبدیل کر دے فرمایا تیرا بولنا تیری گفتگو میرے بابے نو پسند نہیں آئی جا میں اپنے آپ تو تینوں جدا پیا کرنا کافی عرصہ گزر گیا ایتھے گل سمجھن والی کہ حضرت ابراہیم نبی کیوں آکھیا چوکٹ تبدیل کر حالانکہ وہ بد کردار عورت نہیں نبی دے گھر بد کردار عورت آندی نہیں تے نبی کسی نو طلاقہ بھی نہیں دلاندا پھر نبی کیوں آکھیا صرف نبی پوچھا تہاڈا حال کیویں انہیں آکھیا کہ ٹائم دی ہوندی ہے 2 ٹائم دی نہیں ہوندی میرے گھر والا مینوں دس کے نہیں جاندا او دے وچ قوت برداشت نہیں سی حوصلہ نہیں سی صبر نہیں سی حضرت ابراہیم آندا ہے جڑی عورت وچ حوصلہ نہ ہوے اے مصطفیٰ دی دادی بنے مینوں وارے نہیں کھاندی گل ہے اوے مقام فکر ہے جیڑی عورت وچ حوصلہ نہ ہوے او نبی دی ماں بنن دے قابل نہیں تے جے بی بی آمنہ ایک مشرکہ عورت بقول تیرے عقیدے دے اللہ نے یہ کیویں برداشت کر لیا کہ نبی دا نور حضرت آمنہ دے جسم وچ رکھدا میرا عقیدہ ہے میرا نبی آپ ہی اونچا ہے محمد دا 4 چفیرا بھی اللہ نے اونچا بنا کے بھیجے عزیزاں گرامی چوکر تبدیل ہو گئی کچھ عرصے تو بعد حضرت اسماعیل علیہ السلام نے دوجی شادی کی تھی اللہ دے پاک پیغمبر حضرت ابراہیم علیہ السلام عرض کی تھی یا اللہ اجازت دے ذرا پتر والے پاسے پھیرا مار کے آواں خلاق کائنات نے اجازت دیتی ہن جدو حضرت ابراہیم علیہ السلام آئے آ کے آواز دیتی اسماعیل علماء فرماؤندے نے اسماعیل ادوں بھی گھر دے اندر کوئی نہیں سی آپ دی گھر والی نے جواب دیتا جڑے دوسری شادی سی اس بی بی پاک نے جواب دیتا بابا جی اسماعیل تے گھر کوئی نہیں فرمایا بیٹا کتھے گئے عرض کیتی بابا جی شکار واسطے گئے فرمایا بیٹا تہاڈا گزارا کیویں ہوندا ہے کہن لگی بابا جی رزق روزی تے اللہ دے واسطے کدی گھٹ مل جاندا ہے کدی ود مل جاندا ہے لیکن میرے جیسی با عزت مقدراں والی عورت اللہ دی کائنات وچ کوئی نہیں حضرت ابراہیم علیہ السلام فرمایا بیٹا تیرا کی مقام ہے کہن لگی بابا جی میں ایک نبی دی بیوی ہاں میں زیارت تے نہیں کیتی میں اپنے گھر والے کولوں سنیا کہ میرا سسر بھی اللہ دا پاک نبی ہے فرمایا بیٹا گزارا کیویں ہوندا ہے بابا جی مل جاندا کھا لینے ہاں نہیں ملدا شکریہ ادا کرنے سواری تو نیچے اترو فرمایا بیٹا مینوں اللہ دی اجازت نہیں ہاتھ بن کے آندی ہے تھلے نہ اترو میں ہاتھ بن کے آنی ہاں مینوں اینا اجازت دے میں گھروں پانی لے آواں میں تیرا وضو کرا لواں سفر بڑا لمبا کیتا جے تانوں سکون مل جائے گا مینوں ثواب مل جائے گا اللہ دے پاک پیغمبر حضرت ابراہیم علیہ السلام فرمایا بیٹا اجازت دے تھوڑی دیر تو بعد جدو بچی واپس آئی علماء فرماؤندے 2 برتن لے کے آئی ایک برتن دے اندر پانی ایک خالی برتن نو قدماں وچ رکھیا پہلے پیغمبر دا سجا پیر دھوتا پانی نو زمین اتے نہیں ڈلن دیندی پانی نو برتن دے وچ جمع پہ کر دیے پہلے سجا پیر دھوتا پھر بھی سجا ہی دھوتا نبی دے ہاتھ بھی دوویں سجے ہوندے نے پیر بھی دوویں سجے ہوندے نے پیر دھو کے پانی برتن وچ جمع نبی فرمایا بیٹا تو میرے ہاتھ دھوتے تیری محبت ہے مینوں وضو کرایا تیری محبت ہے لیکن پانی برتن وچ جمع کیوں کیتا ہی تھلے کیوں نہیں ڈلن دیندی آندی ہے بابا جی جدوں دی میری ہوش سنبھلی ہے نا میں ایڈا نورانی چہرے والا بابا اگے نہیں ویکھیا مینوں تیرے چہرے دا نور پیا دسدا ہے تو اللہ دا کوئی خاص تے مقبول بندہ ہے بابا جی تیرے پیراں دے پانی نو جمع تاں کیتا ہے تو چلیا جائے گا میرے گھر والا جدوں گھر آئے گا میں اودی اجازت نال اس پانی دے چھڑکے اپنے ویڑے اپنے سین اپنے گھر وچ ماراں گی اللہ تیرے پیراں دی پانی دی برکت دے نال میرے رزق وچ بھی اضافہ کرے گا میری اولاد وچ بھی اضافہ کرے گا حضرت
حضرت ابراہیم علیہ السلام فرمایا بیٹا راز کھولن دا نہیں سی لیکن تیرا حوصلہ ایڈا اونچا ہے میں راز پیا کھولنا جڑا تیرا سسر اللہ دا پاک نبی حضرت ابراہیم علیہ السلام ہے نا میں وہی ابراہیم علیہ السلام ہاں بیٹا جتھوں تک اولاد دا تعلق ہے میں نبی ہو کے وعدہ کرنا تو ایڈے نصیباں والی ہیں نبیاں دے نبی دی دادی بنن دا تینوں شرف حاصل ہوئے گا ابھی تقریر مک گئی 1 منٹ ایک نتیجہ دیو پوری تقریر دا عقیدہ ساڈا اچھا ہے الحمدللہ 73 فرقہ مذہب اسلام نال تعلق رکھدا ہے ہر فرقے وچ گستاخی ہے ساڈے وچ کوئی گستاخی نہیں باں کھڑی کر کے آکھ سکنے ہاں عقیدہ اچھا ہے ایک کمی ہے ساڈے چ محنت پیا کرنا آخری لفظ توجہ نال کوئی بندہ بے غوری نہ کرے ایک کمی ہے 19 سالاں وچ میں تلاش کیتی یہ کمی وہ میرے چ بھی ہے میرے نعت خانہ چ بھی ہے میرے خطیباں چ بھی ہے میری عوام چ بھی ہے 100 پیر کٹھا کرتے 85 پیراں وچ بھی ہے او اگر کمی دور ہو جائے تے ساڈی جنت وٹ تے پئی ہے جویں عقیدہ چنگا ہے او کمی ہے نماز نہ پڑھنا ٹلے بولے ہو ذرا جلدی بول دیو ٹائم میں جلدی اچھا 1 منٹ مینوں پروں دی گل پیا کرنا جڑے بندے پنچایت مکا لیندے ہو پنچایت مکائیو بھی ہاتھ بن کے پیارنا فیصلہ دئیو اپنے ضمیر دی عدالت دا اگر ڈاکٹر بندے نو آکھے تو مٹھی شے نہیں کھانی بندے مردے مر جاندے مٹھی شے نہیں کھاندے ڈاکٹر آکھے تو کی نہیں کھانا بندے مردے مر جاندے کی نہیں کھاندے ڈاکٹر آکھے تو دودھ نہیں پینا بندے مردے مر جاندے دودھ نہیں پیندے ایڈے وڈے مجمع تو اتنے وڈے اجتماع تو نبی دے غلاماں تے عاشقاں تے ایڈے وڈے کٹ تو میں گناہگار طالب علم ایک سوال کرنا چاہنا دیانتداری نال جواب دیو ڈاکٹر دے کہن تے تو بھی حلال چیزاں چھڑدا ہے میں بھی حلال چیزاں چھڑدا اگر قیامت والے دن حضور نے پوچھ لیا کہ ڈاکٹر دے کہن تے حلال چیزاں چھڑدا رہے ہیں میرے کہن تے شراب کیوں نہیں چھڈی 10 کی جواب ہے جڑا بندہ گونگا ہے قیامت والے دن نبی اگے شکایت کراں گا بول کے جواب دیو اگر قیامت والے دن نبی نے پوچھ لیا اوے ڈاکٹر دے کہن تے حلال چیزاں چھڑدا رہی ہیں میرے کہن تے زنا کیوں نہیں چھڈیا 10 کی جواب دے گا مصطفیٰ دے صاحب حاتم تائی دی بیٹی قیدی ہو کے جدو دربار رسول چاہیے نا تے آقا دی نظر پئی ہے میں وال جو دا دوپٹہ جو کھسکیا ہے ایک وال ننگا ہویا میرے آقا نے فرمایا اے عمر بیٹی کے سر پہ دوپٹہ دو حضرت عمر آندن یا رسول اللہ کافر دی تھی ہے جنگ وچوں مسلمانہ دیاں تیاں بھی قیدی کر دیں جی ایسا کافر دی کڑی قیدی کیتی ہے جرم نہیں کیتا پوری کائنات دے خطیباں دیاں تقریراں ایک پاسے سائیاں دا ایک جملہ ایک پاسے رو کے فرماندے نے عمر تی ہوندی ہے پویں کافر دی ہوے پویں مسلمان دی پیغام دینا چاہنا تیرا نبی ہوے جڑا کافر دی تھی نو عزت دے وے تو کلمہ بھی نبی دا پڑھیں تے اس نیت نال ٹیپ دی آواز اونچی کریں کہ اتھوں محلے دے کوئی ہمسایاں دی کوئی بچی سکول پڑھن واسطے لنگے گی اے آواز او دے کن تک پہنچ جائے تیرے جیا کمینہ کیڑا ہو کائنات وچ تیرے جیا مرتد کیڑا ہو کائنات وچ تیرے جیا دلہ تے بغیرت کیڑا ہوئے کائنات وچ میرا نبی اپنی جگہ تو کھڑا ہویا مزمل دی چادر چکی سرکار نے سر دے اوتے رکھ کے فرمایا بیٹا میرے نوکر تینوں قیدی کر کے لے آئے میرے کول رہنا چاہویں تے میں تیرا باپ ہاں واپس جانا چاہویں تے چھوڑن واسطے تیار ہاں بچی آندی آقا میں واپس جانا چاہنی ہاں نبی صحابہ دی ڈیوٹی لائی 2 دن تے 2 راتاں دا سفر کرن تو بعد نبی دے پاک اصحاب جدو دروازے تے پہنچے کنڈی کھڑکائی عدی بن حاتم دے پتر نے دروازہ کھولیا تے بہن نو غیر محرماں نال ویکھیا غصے دی وجہ نال پورے جسم دا خون اکھاں چ آ گیا پہلا سوال بہن تو پوچھدا ہے مسلماناں دے نبی نو کیسا پایا دوڑ کے اگے ودی منہ تے ہاتھ رکھ کے آندی ہے ویرا غلط لفظ منہ چوں نہ کڈی میرا پیو بھی میری عزت دی حفاظت نہیں سی کر سکدا جڑی زہرا دے بابے کیتی ہے اس آگے صحابہ دا کردار کیسا پایا اس آگے نماز دا ٹائم ہوندا سی نبی دے اصحاب نماز پڑھدے سی میں انہاں دا چہرہ نہیں ویکھیا انہاں میرا نہیں چہرہ ویکھیا غصہ جوان دا ٹھنڈا ہو گیا کہنے لگیا جدو مسلمانہ دا ایڈا نبی چنگا سی تے کلمہ پڑھ کے مسلمان کیوں نہیں ہوئی آندھی یہ دل چاہندا سی مسلمان ہو جاں پھر خیال آندا سی کہ تے پرا جہنمی ہو کے نہ مر جائے تینوں لین آئیاں آ دوویں بہن پرا نبی دے پیراں نو چم کے جنت دیاں بہاراں نہ لٹ لئی
میں تیری منت کردا جویں عقیدہ درست ہے نماز دی پابندی کر، نماز تو بغیر کوئی ذریعہ نجات نہیں۔ الحمدللہ میرے باعزت علماء نماز دا پیغام، نماز دی تبلیغ ہمیشہ فرماندے نے، نماز دی اگر سستی کر دیو تو ساڈا ذاتی قصور ہے، علماء دی تبلیغ دا قصور نہیں۔ ساڈا عقیدہ قیامت والے دن سب تو پہلا سوال نماز دے ہی متعلق پوچھا جائے گا، قبر وچ سوال عقیدے دے متعلق پوچھے جان گے، میدان حشر دے اندر جڑا سوال ہے وہ نماز دے متعلق پوچھا جائے گا۔ نوجوانوں مہربانی فرماؤ بھائی، ماشاءاللہ اے میرے سنی تحریک دے جڑے نوجوان تشریف فرما نے انہاں واسطے بھی درد دل نال دعا فرمایا کرو۔ اے ساڈی ایک ایسی جماعت، ساڈے ایسے ساتھی نے جڑی بڑی کراری جی جماعت ہے۔ کراری سمجھ دیو نا، ہن بھی قرار ہے نا انہاں دا، انہاں نوں کوئی نہیں پتہ مولوی کی پیاندا ہے، قرار ہے، کراری جماعت ہے ساڈی تے قرار ہونا چاہیے کیونکہ ہن بندے پیار نوں نہیں مانتے تے تھوڑا جہا کھڑکا دڑکا بھی ہوے تے میں امید رکھ سکنا نماز والی تے یہ بھی امید رکھ سکنا کہ بھی ماشاءاللہ جڑے نبی دے عاشق ہو وہ عزتاں دی حفاظت بھی کرو گے انشاءاللہ۔ لفظ ایک سن لے ذرا درد دل نال رولا پا لیا منڈیاں تے ذائقہ میرا خراب ہو گیا۔ جیڑا بندہ شراب پیوے گا قیامت والے دن پوچھا جائے گا، نماز نہیں پڑھے گا قیامت والے دن پوچھا جائے گا، حج نہیں کرے گا قیامت والے دن پوچھا جائے گا، زکات نہیں دے گا قیامت والے دن پوچھا جائے گا۔ ممبر تے کھلو کے آنا گل وکھان واسطے تیار ہاں، جیڑا بندہ کسی دی عزت ویکھے گا، نبی آندا ادو تک وہ مرے گا نہیں جب تک اپنی اکھاں نال اپنی عزت گندیاں ہوندیاں ویکھے گا نہیں۔ کائنات دی گل غلط ہو سکتی ہے، حسین دے نانے دی گل غلط نہیں ہو سکتی۔ کیا ذوق ہے، کوئی نہیں تشریف لے آؤ جی ماشاءاللہ۔ سرکار دا ثنا خان تشریف لے آیا انشاءاللہ، میرے کو بعد انہوں دا وقت ہے، میں وہ آخری جڑا لفظ ہے وہ آکھاں گا، ہجے وہ لفظ آکھیا نہیں، مکمل نہیں آکھیا، جو تو میں آکھ لیا تو پھر انشاءاللہ کیا بات ہے۔ ہاں جی میں دینا جی، میں بسم اللہ جی، میں عرض کردہ سرکار، کردہ عرض کردہ ضرور کردہ۔ باقی لوگ تشریف رکھو گے بھائی سارے حضرات ماشاءاللہ اپنی اپنی جگہ تے، مولانا تشریف رکھو تسی بہ جاؤ، اللہ تمہیں بچہ دے گا پھر فوٹو بناواں گے، بہ جاؤ اپنے دا بناواں گے انشاءاللہ۔ کیڑے گل پئے ہو، ایڈے معزز بندے ہو ماشاءاللہ۔ حضرات ہاں بھائی نماز دی پابندی ضروری ہے، نماز دی پابندی کرو، عقیدہ یہی ٹھیک ہے الحمدللہ ثم الحمدللہ۔ اس عقیدے وچ کوئی گستاخی نہیں، کوئی گڑبڑ نہیں۔ بہت زیادہ خوشی ہوئی، ساڈے پیارے بھائی جناب محترم بھائی محمد اکرم صاحب انہاں مینوں فون وچ حکم دیتا تے گل جڑی اس مینوں کیتی ہے تے جدی وجہ نال میں ایتھے حاضر ہویا، اس آکھیا کہ میں تیرے استاد بابا سید شبیر حسین شاہ صاحب حافظ آباد والے نوں زندگی واری 5 واری دعوت دیتی ہے تے 5 مقام تے لے کے گیا۔ سبحان اللہ۔ یہ مینوں آندے نے بھی تو انہاں دا شاگرد ہے، میں تانوں لفظ آکھ دیاں حافظ آباد اتوں بالکل قریب ہے، بالکل قریب ہے، میں لفظ آکھ دیاں تے ایڈا وڈا مجمع تے گل ٹیپ ہو جائے۔ حافظ آباد شریف تے سید شبیر حسین شاہ صاحب حافظ آباد والی سرکار دا نا ثانی کسے نوں نہ آکھیا کرو، لکھیا ہوندا ہے فلانا ثانی شبیر شاہ فلانا۔ سید شبیر حسین شاہ صاحب حافظ آباد والی سرکار دا سکا پرا قابل عزت ہے، نواب ہے، وزیر اعظم ہے خطابت دا، وہ بھی او دا ثانی نہیں، او دی اولاد بھی او دا ثانی نہیں۔ اللہ دی قسم جدوں دا شاہ گیا ہے انج معلوم ہوندا ہے کہ یتیم ہو گئے ہیں، یتیم ہو گئے ہیں۔ سنیوں کا شہنشاہ شبیر شاہ، سنیوں کا شہنشاہ شبیر شاہ، سنیوں کا شہنشاہ سبحان کیا بات ہے۔ وہ دی وجہ پتہ کی ہے، تقریر تے ساری دنیا کر دی پھرے گی لیکن او گل او بات او ہستی چمٹا ساری دنیا چکے عالم لوہار ایک ہی ہے، سیدھی گل کراں جے ٹاکی او ایک ہی ہے تے بس ایک ہی ہے۔ بڑا کمال دا بندہ سی، جویں اونوں اللہ عقیدہ دتا اللہ کرے انج دا ساڈا عقیدہ ہوے، جویں او سید نوں موت آئی اللہ کرے انج دی سانوں موت آ جائے، اونج دی موت آوے اج مرن واسطے تیار ہیں، جیون دا بھی سواد تے مرن دا بھی سواد۔ خیر میرے بھائی تشریف لے آئے، اس گھر نال میرا بڑا تعلق ہے ماشاءاللہ،
جناب محترم بھائی محمد افتخار رضوی شاہ کوٹ والے انہوں دے ایک کزن نے جنہوں نے نعت پڑھنی ہے. میں جڑا لفظ پیاندا سی نماز پابندی نال پڑھو اور ایسا مرشد کامل تلاش کرو جیڑا مرید کرن تو بعد تانوں حکم دے کہ نماز پڑھو. جیڑا آکھے نماز دل دی ہے وہ ساڈا پیر نہیں ہے. وہ بولو ساڈا پیر نہیں ہے. پیر دا من ہے نقل کرنا. پیر کیوں پکڑیا جاتا ہے؟ نقل واسطے. نقل چنگے بندے دی کرو. ساڈے علاقے چ ایک چودھریاں دا منڈا فیل ہو گیا. اسی انہوں پوچھن گیا میں کہا کیوں فیل ہویا؟ وہ کہا جی فیل ہو گیا بس کم چنگا نہیں کیتا پڑھیا نہیں. میں کہا پھر بھی فیل کیویں ہویا؟ وہ کہا پہلے تو اس آپ نہیں پڑھیا پھر یہ ایک منڈے نال گوٹی فٹ کی بھی تو اگے بوی میں تیری نقل ماراں گا. اس کہا جی نے نقل ماری ہے کیونکہ وہ فیل ہو گیا تے آٹومیٹک ہو گیا. اس واسطے چول پیر دی نقل نہ ماری بے نمازی پیر دی نقل نہ ماری. بہنا بھی پوے تے محدث اعظم دے پیچھے بوی. بہنا بھی پوے تے غزالی زمان دے پیچھے بوی. بہنا بھی پوے پیر مہر علی شاہ دے پیچھے بوی. بہنا بھی پوے پیر سیال لجپال دے پیچھے بوی. ایسے کامل مرشد دے پیچھے بہ تاکہ جدی نقل مارن نال تیرا بیڑا پار ہو جائے. سبحان اللہ. اب جس کے جی میں آئے وہ پائے روشنی. ہم نے تو دل جلا کے سر عام رکھ دیا. خوش میں بڑا تے راضی ہو کے پہ جانا. اے میرا ساتھی ہے. اے جڑے خلیفے ہوندے نا انہاں دا بڑا کردار ہوندا ہے کیونکہ انہاں دسنا ہوندا ہے گڈی وچ کہ سہی بندے پنڈی پھٹیاں والے چنگے ہاوے تے اگلے سال ہی ٹائم دیو. تے جے آکھن سی بندے ڈاڈھم دے کہن آن تے پھر جڑے اسی مولوی ہو کناں دے کچے ہونے ہیں. اے نعت بڑی اچھی پڑھدا ہے لیکن نعت نہیں دے کولوں میں سننی. ٹائم بھی ضائع نہیں کرانا. اللہ دا قرآن بہت اچھا پڑھدا ہے. قرآن اللہ دا بہت اچھا پڑھدا ہے. میں سفر کرنا میرے کول کوئی پستول کوئی شے نہیں واللہ با خدا. گھر بھی نہیں گڈی چ بھی نہیں سفر چ بھی نہیں رکھنی بھی نہیں. کسی بندے مولا علی شہنشاہ ولایت نو آکھیا یا علی کوئی باڈی گارڈ رکھو. فرمایا موت تو ود کے باڈی گارڈ کیڑا ہو سکتا ہے. سمجھ گئے. لیکن یہ جدو اسی چلتے ہیں میں یہ آندا جی راہ سی جنگل دا سریکی ہے سریکی زبان ہے دی. میں کہا بھی ایت الکرسی نو پھیرا دے تے اے تانوں 5 تن دے نام تے 5 ایتاں سناندا ہے. اے دے نال چنگی کریو تے نعت خاناں نال ویسے بھی چنگی کریا کرو کیونکہ جڑے ہوندے نا مولوی تے آ مارکیٹی نعت خان اسی تے ہوندے ہیں نا پتر تے گوٹھے دے اوتے انج کر کے بھی آندا دے ہو جداد ابد نے نہ کرا. تے جڑی دھی ہوندی ہے اونوں بیچارے نوں کچھ جہیز مل گیا نہ مل گیا تے نہ مل گیا. تے اے 5 ایتاں پڑھدا ہے. اس تو بعد آپاں سارے حضرات ایتھے بیٹھاں گے. بھائی تشریف لے آئے. اگے پھر یہ سلسلہ جاری و ساری رہے گا. بہت زیادہ خوشی ہوئی. کوشش میں کیتی ہے کہ اپنا عقیدہ اپنا مسلک سونے انداز بیان کیتا ہے. پھر بھی اگر کسی نبی دے عاشق دا دل ڈوگیا ہوئے زندگی دا پتہ کوئی نہیں او دے کولوں میں نبی دے نام تے معافی چاہنا تاکہ او بھی تکلیف وچ رات نہ گزارے میں بھی اپنی تکلیف وچ وقت نہ گزاراں. کوئی پتہ نہیں کیڑے موڑ تے زندگی مک جائے. مسلک حقہ ہوتے رہیو. نماز دی پابندی کریو. اللہ جناب نو سلامت رکھے. السلام علیکم ورحمۃ اللہ. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا بني إسرائيل اذكروا نعمتي التي أنعمت عليكم أنعمت عليكم وأوفوا بعهدي أوفي بعهدكم وإياي فارهبون. وآمنوا بما أنزلت مصدقا
لما معكم مصدقا لما معكم ولا تكونوا أول كافر به ولا تشتروا بآياتي ثمنا قليلا وإياي فاتقون ولا تلبسوا الحق بالباطل وتكتموا الحق وأنتم وأقيموا الصلاة وآتوا الزكاة واركعوا مع الراكعين. آمنت بالله صدق الله العظيم.